جعفر صادق علیہ السلام اللہم صلی علی محمد وآل محمد صلوات. عزیزان محترم مومنین، امام جعفر صادق علیہ السلام فرمینن درود دی بڑی فضیلت ہے. میرا جی چاہندے کہ 2-3 حدیثاں درود پاک دے بارے پڑھ کے اور ہکرو حدیث زیارت امام حسین دی قبر دی زیارت دے بارے 2 حدیثاں پڑھ کے اور چند جملے مصیبت دے پڑھ کے تھوڑی زحمت کو تمام کرنا چاہنا. اصول کافی دی حدیث ہے، حضرت امام جعفر صادق علیہ السلام فرمینن بندہ صبح دعا منگے، شام کو منگے، رات دے ویلے منگے، کہیں ٹائم وقت 24 گھنٹے دے اندر کہیں ٹائم دعا منگتے رہے، ساری زندگی دعا منگے، اپنی زندگی موک ونجے دعا منگتا رہے، امام فرمیندے اس دی دعا قبول نہیں ہو سکتی. امام صاحب کو دسو کیوں نہیں قبول ہو سکتی؟ امام فرمیندے جیڑا بندہ اپنی دعا دی ابتدا ہی جتے دعا دی آخر تے درود نہ پڑھے اس دی دعا قبول نہیں ہو. درود دی بڑی فضیلت. و دوسرے مقامات تے امام جعفر صادق علیہ السلام فرمینن بندہ دعا منگے اس وقت تک اس دے سر دے اتوں دعا اس دی منڈلان دی راندی ہے جب تک او بندہ درود شریف دی تلاوت نہ کرے، اس دی مقام استجابت قبولیت تک دعا پہنچ بھی نہیں سکتی. تیسرے مقامات پر حضرت امام صادق علیہ السلام اصول کافی فرمینن اس بندے دی بھی دعا قبول نہیں ہو سکتی جیڑا بندہ امام جعفر صادق علیہ السلام فرمینن جہل بھی ہے اور مغرور بھی ہے جیڑا بندہ دعا تا منگ دے مگر دعا دے وچ درود شریف نہیں پڑھتا. مغرور ہے وہ بندہ، جہل ہے وہ بندہ جیڑا بندہ دعا تا منگ دے مگر درود شریف نہیں پڑھتا. فت امام جعفر صادق علیہ السلام فرمایا اصول کافی دی حدیث ہے. عزیزان محترم مومنین، امام فرمینن اگر تسا پریشان ہو روزگار دی وجہ نہ توڑے گن روزگار دے مسائل ہیں، گھاری تنگ دستی ہے پئی، فاقے ہن پہ غربت ہے پئی، کھاون کی تے کھانا کوئی نہیں، پیون کی تے پانی کوئی نہیں، لباس کوئی نہیں، صحبان کوئی نہیں، مکان کوئی نہیں، چار پائی کو نہیں، پریشان ہوئے. امام جعفر صادق علیہ السلام فرمینن تسا کسرت نال درود شریف پڑھو. امام پیا فرمیندے اللہ پاک تجھے رزق کی اضافہ کرے سی. ایک اور حدیث، ایک بندہ امام جعفر صادق علیہ السلام کے نایا درود دے بارے ہے. ایک بندہ امام جعفر صادق علیہ السلام کے نایا پہنچا، مولا میں آج دعا منگیے، ہیک واری دعا منگیے تے ہیک واری درود پاک پڑھے، کیا میں ایکم درست کیتے؟ امام فرمایا ایکم تے بہتر کیتے. وعدہ کہ نہیں مولا میں ہیک واری دعا منگیے تے 2 واری درود پاک پڑھے، مولا کیا اے میں کام بھی بہتر کیتے؟ امام فرمایا ایک کام بھی تے بہتر کیتے. وعدہ کیا مولا میں ہیک واری درود پاک پڑھے تے 3 واری درود پاک پڑھے، کیا ایک کم میں بہتر کیتے؟ امام فرمایا اے تیرا کم بڑا بہترین ہے. وقت پوچھا مولا اس دا اجر کیا مل سی میں کو؟ امام پیا فرمیندے تیرے قریب کوئی مصیبت نہ آسی. عزیزان محترم آخری حدیث درود دے بارے. ایک بندہ امام جعفر صادق علیہ السلام کے نائے اصول کافی دی حدیث ہے، معتبر کے کتاب ہے شیعہ دی اصول کافی. ایک بندہ امام جعفر صادق کے نایا تے آکھیا مولا میں کھانے کعبے گیا، میرے دل دے وچ دعا ہے، میں منگی کوئی نہیں، میں صبح دا سورج طلوع ہوئے کھانے کعبے دا غلاف پکڑے، شام مغرب دا ویلا ہو گئے،
میں خانے کعبے دا خلاف پکڑی رہا اس پورے 12 گھنٹے دے وچ میں کوئی دعا نہیں منگی میں سارا ہی درود شریف دی تلاوت کریندا رہا کیا مولا ایک کم میں بہتر کیتا ہے امام عالی مقام امام جعفر صادق علیہ السلام فرمینن اے بندہ خدا تے کم میں بہتر نہیں بہترین مولا کیویں مولا پیا فرمیندے آج نہیں دے اندر خانے کعبے دے وچ میں تیدے تو بہتر کوئی بندہ نہیں کوئی ایسا بندہ جیڑا تیرے تو کوئی بہتر ہوئے جیڑا سارا دین درود پاک پڑھ دریا ہوگا ایک حدیث امام جعفر صادق علیہ السلام دی اور تاری زحمت کو تمام کرنا چاہنا امام کن پوچھا امام عالی مقام امام جعفر صادق علیہ السلام نے اے ابن وہب اے دسا تو امام دی زیارت کیتے ویندہ رہنے امام حسین دی قبر دی زیارت کیتے ویندہ رہنے آدھے نہیں مولا پوچھیا کیوں تیرا گھر امام حسین دی قبر تو دور ہے آدھے نہیں دور نہیں بالکل قریب ہے پیا وقت امام پوچھیا تو کیوں نہیں امام دی قبر دی زیارت کریں دا آدھے میں اس دی قدر و قیمت اور ثواب تو واقف کوئی اگر واقف ہوں تو زیارت کرن ونجا میں کو فضیلت دا پتہ کوئی نہیں میں کو ثواب دا پتہ کوئی نہیں میں کو اس دی زیارت کرن دی قدر دا پتہ کوئی نہیں امام فرمایا اگر میں تینوں قدر دساں تو بات تو زیارت ویسے آدھے ہر روز ویسا میرا گھر امام حسین دی قبر دے قریب میں تو ہر روز ویسا امام فرمایا اے بندہ خدا اے ابن وہب کیا تو چاہندے زمین آلن دی بجائے آسمان آلے کی جو دعا کریں تا امام فرمیندے اگر آسمان آلن دی چاہندے جو دعا تیرے حق کی چوہے تو امام حسین دی قبر دی زیارت کر دوسرے مقامات تے امام جعفر صادق علیہ السلام فرمینن اگر تو چاہندے کہ تیرے نزدیک خوف نہ آوے تیرے اندر ڈر نہ ہوئے تو بہادر تے شجاع ہوئے تیرے اندر ایک طاقت ہوئے تو امام پہ فرمینن قبر امام حسین دی زیارت کر تیسرے مقامات تے امام جعفر صادق علیہ السلام نے فرمایا اگر تو چاہندے کہ فرشتے تیرا مصافہ گھنن تو قبر امام حسین دی زیارت فرما درود پڑھو بھائی جان قبر امام حسین دی زیارت کر اگر تو چاہندے جو فرشتے تیرا آ کے مصافہ کریں وقت امام اگلے مقامات تے فرمایا اگر تو چاہنے جدہ معاشر دا میدان ہوئے حساب کتاب دا دن ہوئے تو چاہندے جو تیری باڈی تے تیرے جسم تے کوئی گناہ نہ ہوئے تو وقت قبر امام حسین دی زیارت کر کے جدہ معاشر ویسے اس دن تیرے جسم تے کوئی گناہ باقی نہ ہو یا علی امام جعفر صادق علیہ السلام اگلے مقام تے فرمایا اگر تو چاہندے جو رسول پاک تیرے ہتھاں دا مصافہ کرے تو وقت تو قبر امام حسین دی زیارت کر قبر امام حسین دا بڑا ثواب ہے انسان دے موجودہ گناہ بھی معاف ہوندن اور ایندہ تھیون والے گناہ بھی معاف ہوندن وقت امام نے میں کل بھی یہ حدیث پڑھی امام جعفر صادق علیہ السلام نے فرمایا اگر کوئی بندہ دریائے فرات دے کنارے امام حسین دی قبر دی زیارت کرے تو اس دا اجر کیا مل سی امام کے بندے پوچھا محمد بن مسلم مولا میں جو فرات دے کنارے جا کے امام دی قبر دی زیارت کرنا فائدہ کیا تھی سی امام پیا فرمیندے اللہ تے کو عرش تے اپنی زیارت کرے سی آزادہ ہو مدینہ دے وچ دو قبریں ایک قبر بابے دیئے تو ایک قبر تھی دیئے بابا نبیان دا سلطان ہے دھی اللہ دی خاص کنیز ہے میں مسائب دے جملے پڑھنا چاہنا 2-3 مسائب دے جملے زیادی زحمت نہیں دیونی کربلا دے وچ ایک قبر آزادہ رو
پیو دیے جیڑا نبیان دا سلطان تے اللہ دا نبی ہے، ایک قبر آزاد اور دھی دیے جیڑی اللہ دی خاص کنیز ہے۔ آزاد اور میں جملہ بدل کے آکھنا چاہنا، پیو دی قبر تے چراغین تے دھی دی قبر تے اندھیرے۔ اجرکم اللہ، مرحبا مرحبا، میں لکھوار پڑھا۔ آزاد اور میں وقت جملہ بدلا، آزاد اور پیو تے دھی دی قبر تے ویرانی ہے، پیو دی قبر دی زیارت کیتے کوئی رکیندہ کوئی نہیں، دھی دی قبر علی پاس کوئی بیکھن نہیں دیندہ۔ اللہ اکبر اللہ اکبر۔ میں آدھا اے مدینہ دے لوگو، میں کوئی ہک گال نسو، پیو نال محبت تے دھی نال عداوت کیویں ہو سکتا ہے؟ پیو نال محبت کریں دے ہو، اس دی دھی نال دشمنی کریں دے ہو، تو ساڑھے اٹھا نہ جدہ مدینہ دا شارہ مسجد نبوی ہے، نبیان دا ممبر تے بیٹھا ہے، زہرا آئی ہے، نبی ممبر تے کھڑو گیا ہے، چاند قدم ممبر دیاں سیڑھیاں لتھا تے دھی دا استقبال کیتا، جناب عالیہ دی ماں زہرا آدھی ای بابا میں تواڈی دھی ہاں، تسا میرے بابا ہو، میرا نہیں جو تواڈا استقبال کراں، تسا میرا استقبال کریں دے پہ ہو۔ نبیان دا سلطان آدھا میری دھی کوئی اپنی مرضی نال تھوڑا اٹھاں، اپنی مرضی نال خطبہ تھوڑی ہو گئے، اپنی مرضی نال سیڑھیاں تو میں تھوڑا لتھاں، تیرے استقبال کی تے اگر میں چل پیاں تا اللہ دا حکم ہا۔ اے وقت مدینیاں دے لوگاں ڈٹھا تہا، آزادارو بابے دے ٹور ونجن تو بعد زہرا بڑی رونی ہے، بڑی رونی ہے، ہر روز دعا منگے ہا، اللہم اجل وفاتی، میرا اللہ من موت دے چاہ میں تھک پئیاں۔ اللہ اکبر اللہ اکبر۔ میرا اللہ من موت دے چاہ میری پسلیاں درد کہنیاں، میرا اللہ من موت دے چاہ میں سجے ہاتھ نال تسبیح بھی نہیں پڑھ سکتی، بابا مینو قاتل بڑا ماریا ہے، میرا محسن بھی شہید ہو گیا، نبی دا زیادہ روجہ کفن میلا نہیں ہویا، قبر دی مٹی خشک نہیں آئی تے مسلمان لائے نبھا، آدھے گھڑن زہرا لین باہر بھیج گرفتار کر کے دربار لائے ونجنا، اجرکم اللہ، مرحبا مرحبا، اساں گرفتار کر کے دربار لے ونجنا ہے، زہرا دی اگر میں علی نو بہر نہ بھیجا تا کرے سو، آدھن دروازہ جلے سو، گھر اندر داخل ہوئے سو، آزادارو جدہ زہرا دروازہ نہیں کھولیا، بہاری چراما مجلسی لکھ دئی، انہا دروازے نو بھالا چھوڑیے، جلدہ ہویا دروازہ پیچھے پتھران دی دیوار درمیان کھڑوئی ہے زہرا، مدینہ دے لوگ دین عرب دا دستور ہے، جن گھر دے وچ کوئی قضیہ ہو بنے، آزاداروں گھر اترائنی کھانا نہ پکاؤ، مدینہ دے لوگ دین پتہ نہیں زہرانو کیا مجبوری بن گئی ہے، چلے جبھا بالی پئی، آزاداروں میں آدھرانا مدینہ دے لوگوں زہرا چلے جبھا نہیں، او مدینے دے ڈکیٹاں بدماش لوگاں زہرا دا گھر چلا چھوڑیا، علامہ مجلسی ایک جملہ لکھایا، آدھے پہلے زمانے دے وچ دروازاں دے وچ کل نہیں تے میکھاں ہوندیاں ہیں، اجرکم اللہ اجرکم اللہ، پہلے زمانے دے وچ میکھاں ہوندیاں ہیں نا، آدھے جدن دروازے کو بھا لگیے، لکڑی جل
چل کے زمین تے ڈھاندی رہی ہے جدہ میخان دا رنگ سرخ ہویا ہے ایک ملون دروازے کو دھکا دیتا ہے اور دو میخان زہرا دے پہلو لگی ہے اور زہرا دا محسن شہید ہو گیا لعنت اللہ علی اعدائہم اجمعین بسم اللہ التماس ہے برحجت خدا